4 اپریل 2025 اج دے عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان عظمت والدین دی عظمت، والدین دی شان، والدین دا مقام، چند باتاں احباب دی چولیاں دی زینت کر کے اجازت چاہاں گا۔ او لوگ مقدراں والے، قسمت والے، جنہاں دے کول والدین جیسی عظیم نعمت موجود ہے، اور لوگ اپنے والدین دی قدر کرتے نے، احترام کرتے نے۔ حدیث اندر لکھی ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نبوت والی زبان چو فرمایا، جیڑا انسان چاہتا ہے اللہ میری عمر زیادہ کر دے، رزق اندر برکت فرما دے، ہر انسان دے دل دی آرزو تمنے اللہ رزق اندر برکت فرما دے، اللہ عمر زیادہ کر دے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، والدین زندہ ہے تو انہاں دی قدر کرے، باپ زندہ ہے یا ماں زندہ ہے، دونوں زندہ نے یا دو چو ایک زندہ ہے، انہاں دا احترام کرے، ادب کرے۔ ان دا کام میں والدین دا ادب کرنا، احترام کرنا، رب رحمان دا کام میں ان دی عمر بھی زیادہ فرما دینی، رزق اندر برکت بھی فرما دینی۔ والدین ایک ایسی عظیم ہستی نے جڑے لوگ اپنے والدین دی قدر کرتے نے، احترام کرتے نے، ادب کرتے نے، بڑے مقدرہ والے، بڑیاں قسمتاں والے، اور جنہ دے کول اے عظیم نعمت موجود ہے۔ 15واں پارہ سورت دا نام سورت بنی اسرائیل ہے۔ اللہ نے اس مقام اندر 2 باتاں سمجھائیاں نے۔ پہلی بات اللہ نے اپنی توحید سمجھائی ہے، کہو سبحان اللہ۔ توحید تو بعد جو دوسری اہم گل اتھے کیتی اور بیان فرمائی ہے وہ عظمت والدین نے۔ فرمایا تسی اپنی زندگی اندر باپ نو پالو، ماں نو پالو، دونوں پالو یا دو تو کسے ایک نو پالو، انہاں دیاں بے ادبیاں نہیں کرنیاں، گستاخیاں نہیں کرنیاں، دل نہیں دکھانا، پریشان نہیں کرنا، دکھ نہیں دینے۔ اللہ جی کیوں؟ غور فرمانا، قرآن نے نقشہ کھینچی ہے اور بڑے احسن انداز نال نقشہ کھینچی ہے۔ آواز آندی ہے، مولا فرماندے نے، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، پھر کہو سبحان اللہ۔ قرآن اور کتنا پیارا انداز ہے، اور کتنا اعلیٰ انداز ہے، اور کتنا خوبصورت انداز ہے۔ غور فرمانا ذرا، اللہ فرماندے نے، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔
اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونے اپنی نبوت والی زبان تو اعلان فرما دیو اور دنیا جہان دیو لوگاں دس دیو اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں قرآن میں تیری لذت تو قربان جاواں اگر قرآن نو پہاڑاں تے نادل کر دیتا جاندا پہاڑ رین دی طرح ریدا ریدا ہو جاندے اللہ نے بابرکت کتاب عظمت والی کتاب شان والی کتاب رفت والی کتاب بلندی والی کتاب وہ تاری میرے تے تو سندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ نے نازل فرمائی ہے اور قرآن نقشے کھچ رہے آئے اللہ فرمان دینے وقضا ربکا اللہ تعبدو فرمایا میں رب نے فیصلہ کر دیتا ہے اللہ جی تو دے فیصلے بھی بڑیاں عظمتہ والے اللہ جی تو دے فیصلے بھی بڑیاں شانہ والے اللہ جی میں تو دے فیصلیاں تو قربان جاواں تسی کس چیز تا فیصلہ فرما دیتا ہے کس چیز دا تسی فیصلہ کر دیتا ہے اللہ فرمان دینے وقضا رب کا اللہ تعبدو میں رب نے فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے تے میں رب دی کرنی ہے سر جھکانا ہے تے میں رب دے سامنے جھکانا ہے پیشانی جھکانی ہے تے میں رب دے سامنے جھکانی ہے رزق دا سوال کرنا ہے اولاد دا سوال کرنا ہے مالو تے دولت تے گاڑیاں دا سوال کرنا ہے جے بنگلیاں دا سوال کرنا ہے تے میں رب رحمان دے کولوں سوال کرنا ہے فرمایا در در دیاں ٹھوکراں نہیں کھانی ہے در در دے پجاری تے منگتے نہیں بن جانا اور قرآن دا دوسرا فیصلہ بلکہ اللہ نے جو فیصلہ دوسرا فرما دیتا ہے اللہ فرمان دینے اللہ ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما قرآن نے تھے ایک لفظ بولے آئے اس لفظاں تے غور فرمایا جے اللہ فرماندے نے تسی اپنی زندگی اندر اپنے باپ نو پالو جا اپنی ماں نو پالو دونوں پالو جا دون چکی سے ایک نو پالو فرمایا انہاں دا دل نہیں دکھانا وڈیرے ماپیوں نو تکلیفاں نہیں دینیاں جدو تسی جوانیاں اندر آ جاؤ پھر ماپیوں نو تکے نہیں دینے انہاں وڈیرے ماپیوں دا دل نہیں دکھانا نکی نکی گل تو انہاں نو کچھ کہنا نہیں دا انہاں دیاں گستاخیاں نہیں کرنیاں انہاں دیاں بے ادبیاں نہیں کرنیاں فرمایا انہاں نال پیار کرنے انہاں نال محبت کرنی ہے سبحان اللہ قرآن نے ایک بڑا پیارا لفظ بولے آئے اللہ فرمان دینے اف والا تنہرہما اے لفظوں تے غور فرمانا ذرا آج تو باپ دیاں بے ادبیاں کر جانا ہے ماں دیاں گستاخیاں کر جانا ہے پھر کہنا جو دیکھی جا جو ہوئے گا دیکھی جائے گی رب دا واسطہ دے کر کے کہاں گا قرآن نے بڑے آسن انداز نال نقشہ کھینچے آئے اللہ فرمان دینے اوف والا تنہرہما وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا
فرمایا او الہاباد دی سرزمین اندر بسن والے ہو اپنے باپ نو یا والدہ نو اف تک بھی نہیں کہنا اندہ مفہوم جو علماء نے لکھے آئے ادھر میرے منے تکے آجے اے جڑے ناخل نے انہ اندر جڑی میل ہوندیے اندے برابر بھی ماپیاں نو تکلیفہ نہیں دینیا اندے برابر بھی ماپیاں دا دل نہیں دکھانا رائی دے دانے دے برابر بھی ماپیاں نو تکلیفہ نہیں دینیا ماپیاں دا دل نہیں دکھانا پوچھو نہ دے کلو جنہ دا باپ دنیا تے نہیں جنہ دی ماں دنیا تے کوئی نہیں دی جنہ دیاں اے عظیم ہستیاں دنیا تے کوئی نہیں دیا آؤ میں تو دی ملاقات بدر التجا شمس الضحا عالی قلبتہا تاجدار مدین سرور و قلب سینہ میرے تے تو سندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نل کروا دیواں آج تیرے تے میرے کول باپ والی نعمت بھی موجود ہے ماں والی نعمت بھی موجود ہے اسی باپ دیاں بھی گستاخیاں کر جانے ہاں ماں دیاں بھی بے ادبیاں کر جانے ہاں انہاں دا احترام نہیں کر دے واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں قرآن نقشے کھچ رہے آئے اللہ فرمان دینے عالم یجدک یتیمن فآوا بابا جادا کا ظالن فہدا بابا جادا کا آئلن فاغنا اللہ فرمان دینے سونے اسانے تین یتیم پایا کس طرح یتیم پایا الہاباد والیو میرے نبی صلی اللہ علیہ وسلم اجے دنیا تے آئے کوئی نہیں میرے نبی دی ولادت با سعادت نہیں ہوئی آپ دنیا تے تشریف لے کر کے اجے نہیں آئے اجے ماں دے پیٹ اندر نے رحم اندر نے تے میرے آقا دے والد سردار عبداللہ اس دنیا تو کوچ کر گئے رب نو پیارے ہو گئے پھر او وقت بھی آیا میرے نبی صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے تے میرے نبی اج پہلے دن یتیم پیدا ہوئے نے میرے نبی دا باپ منا من مٹی تھلے لیٹے آئے ادھر میرے من تکے آجے پھر او وقت بھی آیا میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر 5 یا 6 سال دی ہوئی صحیح بخاری دی حدیث دے مطابق میرے نبی صلی اللہ علیہ وسلم دے قول سیدہ آمینہ تشریف لے کر کے آئیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں والدہ محترمہ آ کر کے ارداں کر دیاں نے سردار عبدالمطلب میرا دل کردہ ہے میں اپنے بیٹے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنے نال لے جاواں سردار عبداللہ دی قبر دی زیارت کر کے آواں کدے جایا کر قبرستان دی آبادی اندر جا کر کے یہ بھی نقشے جمایا کر اے قبر میرے باپ دیئے اے قبر میری ماں دیئے اے قبر میرے تائے دیئے اے قبر میرے چاچو دیئے اے قبر میرے ماموں دیئے اے قبران دے ٹھیر میرے داد کے آندے اے قبران دے ٹھیر میرے نان کے آندے نہیں موت کسے چھوڑ دیئے نہیں موت کسے چھوڑ دیئے چن چن کے کلیاں توڑ دیئے نہیں موت کسے چھوڑ دیئے چن چن کے کلیاں توڑ دیئے مکھ پیاریاں والوں موڑ دیئے پڑھو لا الہ الا اللہ بولو لا الہ الا اللہ اتھو کل ہو گئے جوڑے نے کئیاں ہتھی پتر ٹورے نے کئیاں ماپیاں نے مکھ موڑے نے پڑھو لا الہ
الا اللہ جاوے قبر دی آبادین آبادیاں دی بربادین چھڑ دنیا دے غم شادین پڑھو لا الہ الا اللہ سیدہ آمینہ سردار عبدالمطلب دے سامنے کھڑیاں نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے دادا جان نے عرضاں کر دیاں نے سردار عبدالمطلب میرا دل کردہ ہے آج سردار عبداللہ دی قبر دی زیارت کر کے آواں سردار عبداللہ فرماندے نے نہیں عام سردار عبدالمطلب فرماندے نے آمینہ چلی جا جلدی واپس آویں میرا بھی محمد تو بغیر دل نہیں لگدا میرے اس طرح پتر محمد نو نال لے جا میرے پوتے محمد نو نال لے جا جلدی واپس آئیں میرا بھی محمد تو بغیر دل نہیں لگدا ترجمانی کراں تے مولانا شریف الہبادی رحمت اللہ علیہ نے گلی گلی اندر موتی پروئے فرماندے نے دل نبی دے پیار کولوں راجدا ہی نہیں دل نبی دے نظر کولوں راجدا ہی نہیں سونا اے خوجیا جگ وچ لبدا ہی نہیں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں او کہے آپ خدا جبریل تجا کہے آپ خدا جبریل تجا جا کے آقا نو لہا عرش سجدہ ہی نہیں سردار عبدالمطلب فرمان لگے آمینہ چلی جا جلدی واپس آمین میرا بھی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بغیر دل نہیں لگدا اس طرح صحیح بخاری دی روایت دے مطابق میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال ایمن لونڈی بھی جا رہی ہے بارسا لونڈی جا رہی ہے چل دیاں قبرستان اندر پہنچ گئے سردار عبداللہ دی قبر تے ایک مہینہ یا کچھ دن دا قیام کیتا قیام کر کے جدو واپسی دی تیاری کیتی اب وانامی جگہ تے سیدہ آمینہ پہنچیاں تے سیدہ آمینہ بڑیاں بیمار ہو گئیاں این لگدا ہے جویں زندگی وفا نہیں کرے گی این لگدا ہے جویں ساما والی ڈورے تے ختم ہو جائے گی تے تسی جان دیو جدو ماپیاں دا آخری وقت آ جائے انہاں ماپیاں دا آخری ٹائم آ جائے تے ماپے پھر پتران دا سر سینے تے رکھ لیندے نے پھر ماپے بڑا پیار کرتے نے ماپے بڑے لاڈ کردے نے سیدہ آمینہ نے اس طرح میرے محمد صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک پکڑے آئے اپنے دو ہتھاں دے اندر لے آئے تے کدے میرے نبی دے ہونٹ چم دیاں نے کدے میرے نبی دے متھے دے بوسے لیندیاں نے کدے میرے نبی دے رخسار چم دیاں نے کدے میرے نبی دے ہاتھ چم دیاں نے تے سیدہ آمینہ پتہ اپنی زبان چوکی کہندیاں نے پتر محمد صلی اللہ علیہ وسلم این لگدا ہے جویں تیری ماں نو دیکھنا نصیب ہی نہیں ہونا پتر اللہ تے نشانہ بڑیاں دے گا اللہ تیرا ستارہ بڑا اچھا کرے گا اللہ تینوں بڑے پاگ لائے گا اللہ تینوں بڑیاں عظمتاں عطا فرمائے گا این لگدا ہے جویں تیری ماں نو سب کچھ دیکھنا نصیب نہیں ہونا اج دا نوجوان کہندا ہے میرا بابا میری گاڑی دا بھکھا ہے میرا بابا میرے گھر دا بھکھا ہے میرا بابا میرے پیسیاں دا بھکھا ہے اور نوجوان رب دا واسطہ دے کر کے کہاں گا ماپے جائیداداں مربے تے کوٹھیاں تے پیسیاں دے بھکھے نہیں
ہویا کر دے بلکہ ماپے اولاد دیاں خوشیاں دے بھکھے ہویا کر دے نے پوچھو نہ ماپیاں کولو جنہاں دا جوان بیٹا انہاں دے سامنے ٹر جائے پھر انہاں ماپیاں تے دل تے کی گزر دیئے تے سیدہ آمینہ دیاں خاندراں سنے تے رو رہیاں نے آدیاں نے اے پتر محمد صلی اللہ علیہ وسلم اللہ تینوں بڑیاں شانہ دے گا اللہ تینوں بڑیاں عظمتہ عطا کرے گا آئیں لگ دائے جو میں تیری ماں نو دیکھنا نصیب ہی نہیں ہونا تے سیدہ آمینہ دیاں خاندراں سنے تے رو رہیاں نے اس طرح میرے نبی دا ہاتھ مبارک لیندیاں نے اس وارسا لونڈی دے ہاتھ اندر میرے نبی دا ہاتھ تھام دیندیاں نے تے سیدہ آمینہ پتہ کی کہندیاں نے میرے پتر محمد صلی اللہ علیہ وسلم نے اندے دادا جی سردار عبدالمطلب دے کول لے جائیں تے میرے پتر نو تتی ہوا بھی نہ لگن دیویں میرے پتر نو تتی ہوا بھی نہ آن دیویں میں اس طرح کہاں گا سیدہ آمینہ کہندیاں ہونگیاں میرے پتر نو میری یاد نہ آن دیویں میرے پتر دیاں کھندر آنسو نہ آن دیویں میرے پتر محمد نو رون نہ دیویں تے سیدہ آمینہ ابوا نامی جاگائیں تے رب نو پیاریاں ہو جاندیاں نے فرمان دے نے مکہ دورت دور مدینہ تے خیشہ خبر نقائی وچ پردے سمقدران والی وچ پردے سمقدران والی اج بات برابر ہوئی آگیا وقت جدائیاں والا آگیا وقت جدائیاں والا تے درد درد ہنج جاری چپ کر صبر کول امائی دے اے بیٹا نبی غفاری عمر تیری وچ برکت ہووے ماں دعا کر رہی ہے ماں عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی اکھی میری ہنجوروں تے نیند او جلد آئی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے نہ ماں والا پیار دیکھیا تے نہ باپ والا پیار دیکھے آئے ایمان نال دسیا جے 5-6 سال دی کوئی عمر ہویا کر دیئے میرے نبی نے تاں پھروشا سیدہ حلیمہ دے گھر اندر پائیاں سننا میرے نبی نے تاں دا پیار بھی نہیں دیکھیا سی اج ابوا نامی جاگائیں تے سیدہ آمینہ رب نو پیاریاں ہو جاندیاں نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون رب دے فیصلے پورے ہو گئے رب دے وعدے پورے ہو گئے اللہ فرماندے نے علم یجد کا یتیمن فآوا بابا جدہ کا علن فہدا بابا جدہ کا آئلن فآغنا سونیا اسانے تین یتیم پایا کس طرح یتیم پایا میرے نبی دنیا تے نہیں آئے سن تے میرے نبی دے باپ سردار عبداللہ رب نو پیارے ہو گئے جے میرے نبی دی عمر 5 یا 6 سال دی ہوئی تے سیدہ آمینہ بھی رب نو پیاریاں ہو گئیاں اور نوجوان رب دا واسطہ دے کر کے کہاں گا اج تیرے کل باپ والی نعمت موجود ہے تے باپ دی قدر کر لے ماں والی نعمت موجود ہے تے ماں دی قدر کر لے انہاں دیاں بے ادبیاں نہ کریا کر انہاں دیاں گستاخیاں نہ کریا کر انہاں دیاں دعاواں تینو بڑے بڑے مرتبے عطا فرما دین گیاں انہاں دیاں دعاواں تینو بڑے بڑے عہدے عطا کر دے
دین گیاں انہاں کولوں جا کر کے پوچھنا جنہاں کول باپ والی نعمت موجود کوئی نہیں، ماں والی نعمت موجود کوئی نہیں، روٹی نو ترس گیا، ایک ایک لقمے نو ترس گیا، رب دا شکر ادا کریا کر، اللہ تو مینوں ماپیاں والی نعمت عطا کیتی ہے، اللہ ماپیاں والی نعمت میرے کول واپس نہ کیتے لے لویں، ادھر میرے من تکے آجے قرآن نقشے کھچ رہا ہے، اللہ فرماندے نے وقضا ربک اللہ تعبد الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ فرمایا میں رب نے فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے تے میں رب دی کرنی ہے، فرمایا والدین نال حسن سلوک کرنا ہے، والدین نال پیار کرنا ہے، والدین نال محبتاں کرنیاں نے، والدین دا دل نہیں دکھانا، حتیٰ کہ والدین نو اف تک بھی نہیں کہنا، ایک رائی دے دانے دے برابر بھی ماپیاں نو تکلیفاں نہیں دینیاں۔ آؤ میں توڑی ملاقات اللہ دے نبی نال کروا دیواں، انہاں دا نام جد الانبیاء نبیوں دے باپ دادا جناب حضرت ابراہیم خلیل اللہ، تیرا باپ مسلمان ہے، تیرا باپ توحید والا ہے، نمازی ہے 5 وقت دا، تو پھر بھی باپ دیاں بے ادبیاں کر جانا ہے، پھر بھی باپ دیاں گستاخیاں کر جانا ہے۔ اے نبی دے اللہ دے بڑے پیارے نبی نے، اللہ دے بڑے لاڈلے نبی نے، اللہ دے بڑے شہزادے نبی نے، نام حضرت ابراہیم خلیل اللہ، قرآن نے نقشہ کھینچے آئے، باپ مشرک تے بیٹا نبی ہے، باپ مشرک تے بیٹا توحید والا ہے، باپ کافر تے بیٹا توحید دی دعوت دے رہا ہے، قرآن نے نقشہ کھینچے آئے، ہن جناب خلیل اللہ باپ دے سامنے کھڑے نے تے بڑے احسن انداز نال ابو نو بلاندے نے، آندے نے ابو جی ابو جی ابو جی، بار بار لفظ زبان تے ابو جی آیا تے قرآن نے نقشہ کینچ فرمایا، اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، پھر کہو سبحان اللہ۔ یار جنہوں قرآن نال پیار ہے نا ذرا پیار نال کہو سبحان اللہ۔ قرآن اندر بڑی لذت بڑی مٹھاس قرآن اندر، اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، 16واں پارا سورت دا نام سورت مریم ہے، تیرا باپ مسلمان ہے توحید والا ہے بے ادبیاں کرنا ہے، ادھر باپ مشرک ہے تے بیٹا نبی، انداز بڑا پیارا ہے۔ اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یعتک فاتبعنی اہدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی یا
آبتی اے میرے ابو جی، یا آبتی اے میرے پیارے ابو جی، یا آبتی جے جملہ بولاں تے شک کوئی نہیں، یا آبتی اے میری جان نالو پیارے میرے ابا جان، میری گل سن لو ابو جی، میری دعوت سن لو، یا آبتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا، قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا، قال سلام علیک سأستغفر لک ربی انہ کان بی حفیہ۔ فرمایا اے میرے نبی صلی اللہ علیہ وسلم، اس کتاب اندر نبی ابراہیم خلیل اللہ دا بھی ذکر ہے۔ او میرا نبی ابراہیم خلیل اللہ جڑا اپنے وعدے دا بڑا سچا نبی سی، اپنے وعدے دا بڑا پکا نبی سی۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اس طرح جناب حضرت ابراہیم خلیل اللہ باپ دے سامنے کھڑے نے تے اپنے ابو نو مخاطب کر کے فرماندے نے، بے ادبیاں نہیں کیتیاں، اور نوجوان اپنے ابو نو بلڈا کر کے نہیں کیا، او بلڈیا گل سن، نہیں نہیں بے ادبی نہیں کیتی، گستاخی نہیں کیتی، آندے نے ابو جی میری گل سن لو، ابو جی میری گل منے دھیان کرے آجے، ابو جی تسی میرے باپ ہوتے میں توڑا پترا، میں اس گل نو مننا وا، ابو جی میں توڑا ادب بھی کرنا وا، ابو جی میں توڑا احترام بھی کرنا وا، توڑے تے میرے اندر ایک فرق آ گیا ہے۔ اے پتر ابراہیم باپ دانا آزر ہے تے باپ بول کر کے کہندا ہے، اے پتر ابراہیم کس گل دا فرق آ گیا ہے؟ ابو جی تسی ایک عام انسان ہو، میں اللہ دا نبی ہاں، میرے منے وحی نازل کیتی جاندی ہے۔ ابو جی جڑا علم نبوت اللہ نے مینوں عطا کیتا ہے، تونوں عطا نہیں کیتا، ہن تونوں میری گل مننی پے گی، ہن تونوں میری پیروی کرنی پے گی، ہن تونوں میری اتباع کرنی پے گی۔ ابو جی جنہاں دی تسی پوجا کر دے ہو، جنہاں دے سامنے تسی سجدہ ریز ہوندے ہو، جنہاں نو تسی اپنا مشکل کشا حاجت روا من دے ہو، جناب حضرت ابراہیم خلیل اللہ دا باپ آزر اپنے ہتھاں دے نال بت بنایا کر دے سی، آندے نے ابو جی جنہاں نو تسی اپنے ہتھاں نال بنان دے ہو، جنہاں نو تسی تیار کر دے ہو، پھر انہاں دے سامنے تسی سجدہ ریز ہو جاندے ہو۔ ابو جی جنہاں نو تسی اپنا مشکل کشا تے حاجت روا من دے ہو، ابو جی ایتا رحمان دے کھلے دشمن نے تے شیطان دے دوست نے کتھے لکھیا ہے، یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ ابو جی جنہاں دے سامنے تسی سجدہ ریز ہوندے ہو، جنہاں نو اپنا حاجت روا تے مشکل کشا سمجھدے ہو، ابو جی میری گل من لو، ابو جی میری گل تے عمل کر لو، ابو جی میری دعوت نو قبول فرما لو، جنہاں دی تسی پوجا کر دے ہو، جنہاں دے سامنے تسی سجدہ ریز ہوندے ہو، جنہاں نو تسی اپنا الہ من دے ہو، ابو جی تا شیطان دے دوست نے، رحمان دے کھلے دشمن نے، تے جناب حضرت ابراہیم خلیل اللہ دا باپ غصے اندر آ گیا۔ ان باپ پتہ ہی کی کہندا ہے،
اے ابراہیم جے میری واسطے اے ابراہیم جے واسطہ تو باز نہ آیا، تبلیغ تو باز نہ آیا، اے میرے ابراہیم جے دعوت تو باز نہ آیا، پھر گل سن لے میں تینوں دیس نکالے دے دیاں گا، میں تینوں گھروں بھی نکال دیاں گا، میں تینوں اس بستی اندروں بھی نکال دیاں گا، حتیٰ کہ اس علاقے اندروں نکال دیاں گا۔ ابراہیم میں تینوں اپنے گھر اندر نہیں رہن دیاں گا۔ تے جناب حضرت ابراہیم علیہ السلام پھر بھی غصے اندر نہیں آئے، حالانکہ باپ نے بہت بڑے جملے بول دیتے نے، پتر میں تینوں گھروں نکال دیاں گا، پتر میں تینوں گھر اندر نہیں رہن دیواں گا، حتیٰ کہ اس بستی اندروں نکال دیاں گا، اس شہر اندروں نکال دیاں گا۔ تے جاندے جاندے پتہ کی آندے نے قال سلام، ابو جی نکال دیو، گل منظور ہے پر میری بھی گل سنو پھر۔ ہاں ابراہیم تو کی کہنا چاہنا ہے؟ قال سلام علیک ساستغفر لک ربی۔ اوہ سبحان اللہ، ابو جی نکال دیو، کروں نکال دیو، بستی جو نکال دیو، دیس نکالے دے دیو، گل منظور ہے پر میری ان آخری گل سنو، پیغام سنو، کی آخری پیغام ہے؟ قال سلام علیک ساستغفر لک ربی انہو کان بی حفیٰ۔ ابو جی دیس نکالے دے دیو، ابو جی کرو نکال دیو، میں ابراہیم خلیل اللہ جتھے جاواں گا توڑے واسطے مغفرت دے رحمت دیاں دعاواں میں کردہ رواں گا۔ ابو جی جتھے جاواں گا توڑے واسطے مغفرت دے رحمت دیاں دعاواں میں کردہ رواں گا۔ دیس نکالے دے دیو، نکال دیو۔ حضرت ابراہیم خلیل اللہ نے دسے ہے باپ مشرک ہوئے، باپ کافر ہوئے، گستاخی پھر بھی نہیں کرنی۔ ہاں کوئی پٹھے راستے تے لائے، مثال دے طور تے پتر توحید چھڑ دے، توحید والے راستے تے نہ ہیں، دین والے راستے تو باپ ہٹائے، پھر ساڑھا حق بندہ روکنا ٹوکنا۔ ویسے بے ادبیاں نہیں کرنیاں، گستاخیاں نہیں کرنیاں۔ ایک کون کہہ رہے ہیں؟ جناب خلیل اللہ کہہ رہے ہیں، کہو سبحان اللہ۔ اللہ فرمان دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ صاحب دل تربیت تے انہیں قلم اٹھایا تے موتی پرو دیتے، ترجمانی اپنے انداز اندر کی تھی، فرماندے نے تیرے نال لوکاں دیاں اے جو وفاوانے، تیرے نال لوکاں دیاں اے جو وفاوانے، پیچھے تیرے باپو دیاں لمیاں دعاواں نے، تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے، پیچھے تیرے ماپے آندیاں لمیاں دعاواں نے، تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے، پیچھے تیرے باپو دیاں لمیاں دعاواں نے، گڈیاں چ بینا تے ایسیاں چ سونا ہے، گڈیاں چ بینا تے
ایسیاں چ سونا ہے چنگا کھانا پینا ہے تے چنگا ہی ہڈانا ہے گڈیاں چ بینا ہے تے آنا جوانا اس باپ دیاں گستاخیاں کرنا ہے اس باپ دیاں دعاواں دی بدولت اللہ نے تینوں سب کچھ عطا کر دیتا ہے فرماندے نے گڈیاں چ بینا ہے تے ایسیاں چ سونا ہے گڈیاں چ بینا ہے تے ایسیاں چ سونا ہے چنگا کھانا پینا ہے تے چنگا ہی ہنڈانا ہے تیرے اتے رب دیاں خاص جو عطاواں نے پچھے تیرے ماپے آندیاں لمیاں دعاواں نے تیرے اتے رب دیاں خاص جو عطاواں نے پچھے تیرے باپ دیاں لمیاں دعاواں نے ویرے تیرے کولو ہر ویلے ڈر دے ویرے تیرے کولو ہر ویلے ڈر دے ویخ کے اٹھاٹھ تیری ٹھنڈا ہو کا پر دے ویرے تیرے کولو ہر ویلے ڈر دے ویخ کے اٹھاٹھ تیری ٹھنڈا ہو کا پر دے او دور دور تیرے کولو ریندیاں جو بلاواں نے پچھے تیرے ماپے آندیاں لمیاں دعاواں نے او دور دور ریندیاں جو تیرے تو بلاواں نے پچھے تیرے باپو دیاں لمیاں دعاواں نے افیم والا تنہرہما وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وآخر دعوانا الحمدللہ رب العالمین.